پنجابی آنٹی تے انکل ایہو جیہے نیں جیویں جناب گڈی دے ٹائر، ہیں، اگلے اگے نوں جان ڈئے نیں تے پچھلے پچھے نوں جان دی کوشش کرن ڈئے، لیکن فیر وی زندگی دی جیہڑی گڈی اے اوہ چلدی رہندی اے۔ جناب، تسیں پنجابی آنٹی دی گل سنو تے تہانوں لگے گا کہ جناب ایہنے تے دنیا نوں سدھار دینا۔ ایہہ جیہڑے انکل دی حالت چیک کرو تے بندے نوں لگدا کہ جناب ایہہ صرف اپنی جیب سدھار لے تے بڑی گل اے۔ اج دی ویڈیو چ اسیں گل کراں گے پنجابی آنٹی دی تے پنجابی انکل دی، تے سانوں ایہناں نوں لبھن واسطے کتے نئیں جانا پینا۔ پھپھو، خالہ، آنٹی، پھپھڑ، ماسڑ، جناب ساڈے انکل۔ آؤ جناب، اج ایہناں دوواں گھراں دے جھانتی ماریے، دیکھیے کہ جناب ایہہ کی کردے نیں تے پنجابی آنٹی تے انکل دی زندگی دے جناب کجھ پہلوآں دا مزہ لین دی کوشش کرنے آں۔ جناب، میں کہاں گا ایہہ ایسے سیاستدان آ جنہاں نوں کسے اسمبلی دی، الیکشن دی، کسے شے دی لوڑ نئیں، گھر ای بہہ کے سیاستاں کردے پئے نیں تے گھر ای فیصلے کر لیندے نیں۔ مثال دے طور تے بیٹھی دی اے تے جناب آنٹی اپنے جناب انکل نال صلاح پئی دی اے تے کہن ڈئی اے، پینو دی کڑی نے جناب بڑے نمبر لئے نیں چنگے، تے ہے وی بڑی سوہنی اے تے چجل چلان اے تے مینوں بڑی چنگی لگدی اے۔ تے نال ای فیر ای کہنا، ہاں، ٹنگار ای بڑا اوہدے چ۔ کہندی اے، السلام علیکم آنٹی، میں تے سوچدا کہ اپنے پپو واسطے اوہدا رشتہ منگاں۔ فیر میں کہیا، کوئی گل نئیں، پُر کرا، میرے پپو نوں بڑے رشتے۔ اس پوری گل بات چ انکل دا اینا ای رول اے۔ توں ٹھیک کہن ڈئی اے نسرین۔ تے آنٹی جناب کڑیاں دے مگر ہوئی دی اے کہ اج کل دیاں کڑیاں تے جناب موبائلاں دے وچ اس طرح وڑی دیاں جیویں ایہناں دا ویاہ ایہدے نال ہویا دا۔ تے انکل وی اگوں اوہی گل۔ تے جناب جے کڑیاں فون نئیں چھڈدیاں تے فون وی جناب کڑیاں نوں نئیں چھڈدے۔ ہیں، کہندیاں نیں جناب، ساڈے دور چنگے سی، اسیں تے جناب پیلیاں چ کم کرن گئے تے جناب نیانا جم آندیاں سی۔ اج کل دیاں کہندیاں بچے دو ہی اچھے، ہیں، ایہناں چ جان ای نئیں۔ اج جناب آنٹی کہن ڈئی اے، گلے کرن ڈئی اے کہ دیکھ، اج کل بڈھیاں کول سارا کجھ اے، بس عقل نئیں۔ تے انکل پریشان اے کہ جیہڑی میرے کول ہیگی اے، اوہ تے جناب عقل دا سمندر ہیگی اے، اوہ تے جناب عقل دا پہاڑ ہیگی اے، میں وی تے گزارا کرن ای ڈیا۔ اوہ دور چنگے سن سجنو، جس لے عورتاں کول نا صرف دو سوٹ ہوندے رہے نیں، اک پا لیا تے اک لاہ لیا۔ نہان گئے تے جناب اوہ دھو لیا جیہڑا پایا دا سی تے دوسرا پا کے آ گئے۔ تے کتے ویاہ شادی، کتے پروگرام تے جان واسطے اک تھوڑا بہتر سوٹ ایہناں کول ہوندا رہیا۔ تے پنجابی آنٹی کول دنیا دے ہر مسئلے دا حل اے، سوائے جناب انکل دے مسئلے دے، ہیں۔ تے انکل وی جناب دنیا جہان دے سارے کم کر لیندا اے، لیکن اوہدے کول جناب آنٹی نئیں منائی جاندی۔ تے سجنو، ایہہ ساریاں گلاں چھڈیے تے آؤ فیر 30 سال پچھے چلنے آں۔ اوہ دور سن جس لے بڈھیاں جناب بڑیاں سادیاں ہوندیاں سی تے کدی کوئی جناب ایسا کوئی برا دن ہوندا ہوئے گا کہ جس دن گلی چ لڑائی نئیں لگدی۔ اور لڑائی دیکھن دا اوہ سواد ای بڑا آندا سی۔ سمجھ لو کہ اوہ سواد تہانوں ٹورنٹو جا کے وی آنا جو سواد سی۔ بڈھی جناب ایدھروں لڑن ڈئی اے، اک بڈھی اودھر کھلوتی دی اے، بوہے نوں اس طرح کر کے پھڑے دے آ تے انج اشارے کردے آ، نی توں جاندی، میں تینوں جاندی آں۔ ایتھے میرے ذہن چ اک گل آئی، ساڈے نا علاقے دا اک وکیل ہیگا سی، تھوڑا ویاہ بڑا لیٹ ہو گیا، ہیں۔ اوہدا جس لے ویاہ ہویا نا، تے سہاگ رات نوں بڈھی مر گئی۔ تے بڈھی لڑن ڈئی اے تے بڈھی اوہنوں کہن ڈئی اے کہ جناب اشارے، کنائے، گلاں تے گالاں، پتا نئیں کی کی کرن ڈئی اے تے بڑا کجھ کہیا اس بڈھی نوں۔ تے جیہڑی بڈھی سنن ڈئی اے، اوہ وچاری چپ کر رہی، اوہنے کجھ نئیں کہیا۔ اوہنے جان ٹائم صرف اک ای گل کہی، نی تینوں وکیل ٹکرے، ہیں۔ میں کہنا وقت بدل گیا اے، حالات بدل گئے نیں، جذبات بدل گئے نیں، احساسات بدل گئے نیں، لیکن اج وی پنجابی آنٹی تے انکل ویاہواں دی شان تے ہر ختم تے پہنچے دے ہوندے نیں۔ میں جناب اج دی ویڈیو چ اک ای نصیحت کراں گا کہ کدی وی کسے نال، پنجابی آنٹی تے انکل نال پنگا نئیں لینا، اوہناں نال بدتمیزی نئیں کرنی، کیونکہ جے اوہناں نے سانوں ساڈے ماں پیو دی جناب زندگی دی کوئی کہانی سنا تی نا، تاں اسیں اوہ سن کے تے سن ہو جانا اے۔ ہسدے وسدے رہو۔ ویڈیو چنگی لگے تے لائک کرو، شیئر کرو تے سبسکرائب کرو۔ خوش رہو۔